31 سے 50 تک گنتی لفظوں میں لکھنا اور پڑھنا۔ الف کاف زیر ایک تے یہ زیر تی ایک تی سین معکوف 31۔ بے تے زبر بت تے یہ زیر تی بتی سین معکوف 32۔ تے یہ زبر تے نون معکوف تے تے یہ زیر تی سین معکوف 33۔ چھ واو زبر چاء نون معکوف چاء تے یہ زیر تی سین معکوف 34۔ پے یہ زبر پے نون معکوف پے تے یہ زیر تی سین معکوف 35۔ چھ تے زبر چھت تے یہ زیر تی چھتی سین معکوف 36۔ سین یہ زبر سے نون معکوف سے تے یہ زیر تی سین معکوف 30 37۔ الف ڑے زبر اڑ تے یہ زیر تی اڑتی سین معکوف 38۔ الف نون پیش ان تے الف زبر تا انتا لام یہ زیر لی انتالی سین معکوف 39۔ چھ الف زبر چا لام یہ زیر لی چالی سین معکوف 40۔ الف کاف زیر ایک تے الف زبر تا اکتا لام یہ زیر لی اکتالی سین معکوف 41۔ بے زیر بے یہ الف زبر یا بیا لام یہ زیر لی بیالی سین معکوف 42۔ تے یہ زبر تے نون معکوف تے تے الف زبر تا تیتا لام یہ زیر لی 43 سین معکوف 43۔ چھ زبر چ واو الف زبر وا چوا لام یہ زیر لی سین معکوف 44۔ پے یہ زبر پے نون معکوف پے تے الف زبر تا پیتا لام یہ زیر لی 45 سین معکوف 45۔ چھ زیر چھ یہ الف زبر یا چھیا لام یہ زیر لی 46 سین معکوف 46۔ سین یہ زبر سے نون معکوف سے تے الف زبر تا سیتا لام یہ زیر لی سین معکوف 47۔ الف ڑے زبر اڑ تے الف زبر تا اڑتا لام یہ زیر لی 48 سین معکوف 48۔ الف نون پیش ان تے الف زبر چا انچا سین معکوف 49۔ پے زبر پ چھ الف زبر چا پچا سین معکوف 50۔